بسم اللہ الرحمن الرحیم۔ چینل ہسدے وسدے لوک دی طرفوں محمد شہباز بٹ the تہانوں سلام پہنچے۔ تے اج ساڈے نال نیں ضلع سیالکوٹ دے مشہور شاعر، اگر استاداں دے استاد وی کہیے تے ایہدے وچ کوئی مبالغہ آرائی نہیں ہونی۔ تے اج اوہناں نے جیہڑا نا، کیونکہ اوہناں دی اک بہت مشہور ہے زمانہ غزل ہے بھولے دا کتا، جیہڑی کہ مینوں بڑی پسند ہے تے میں آکھیا ناظرین نوں اج سنائی جائے۔ اور تہاڈے واسطے اک چھوٹا جیہا اعلان وی ہے کہ بٹ صاحب نے اک اپنا چینل وی شروع کیتا ہے، اوہدا لنک میں تھلے دے دتا ہے، ڈسکرپشن چ وی ہے، اگے پٹی وی چل رہی ہے۔ تے بہت زبردست اوتھے تہانوں شاعری ملے گی، مزاحیہ وی، سنجیدہ وی، ہر قسم دی شاعری جیہڑے لوک پسند کردے نیں، اوہناں نوں اوہناں دے حساب نال مواد اوتھے ملے گا۔ تے اوہ لازمی اوتھے جاؤ، ویکھو، اوہناں نوں سراہو، اوہناں نوں لائک کرو، سبسکرائب کرو اور کمنٹ کر کے وی سانوں شکریہ دا موقع دیو۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ تے بٹ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، بڑی مہربانی۔ پہلاں تسیں سر جی ساڈے فرمائش تے تسیں جیہڑا ٹائم کڈھیا، کیونکہ سانوں پتہ تہاڈا ٹائم بہت قیمتی ہے۔ تے اسیں مزید تہاڈا ٹائم جیہڑا نا اسیں ویسٹ نہیں کراں گے۔ تے لہٰذا ساڈے ناظرین نوں جیہڑا نا میری پرظرف فرمائش دے اتے ایہہ بھولے دا کتا جیہڑا نا ذرا سنا دیو سانوں۔ بڑی مہربانی سر جی۔ جی، میں سنا دینا۔ دیکھو، پہلاں تساں اوہ گل کیتی کہ بڑی مشکل ٹائم کڈھیا، ایہہ اوہ۔ تے شاعراں نوں تے کوئی سننا چاہے تے اوہ فیر ٹائم کڈھ ہی لیندے نیں۔ میں تہانوں دو شعر پہلاں ایہدا سنا داں کہ وچ مشاعرے جاون دی جد خواہش ہوندی اے، وچ مشاعرے جاون دی جد خواہش ہوندی اے، شاعر نوں فیر ہلکی ہلکی خارش ہوندی اے۔ کیا بات! شاعر نوں فیر ہلکی ہلکی خارش ہوندی۔ تے جد مشاعرہ آ جاوے تے فیر نہیں جے ٹلدا۔ ہاں جی، گل۔ جد مشاعرہ آ جاوے تے فیر نہیں جے ٹلدا، وا برولا جھکھڑ بھاویں بارش ہوندی اے۔ وا برولا جھکھڑ بھاویں بارش ہوندی اے۔ اوہ سرکار تہاڈی بڑی مہربانی، تسیں آکھیا تے میں تابعدار ہاں سرکار، جدوں آکھو تے تہاڈے چینل دے ناظرین واسطے وی، تہاڈے واسطے وی۔ تے اوہ بھولے دا کتے دی اوہ اس طرح ہے کہ ایہہ اک لطیفہ سی۔ جی۔ تے میرے اک کزن نے مینوں بھیجیا، اوہ اک سردار نے سنایا۔ تے اوہنوں فیر نا میں منظوم یعنی شاعری چ کنورٹ کیتا۔ ظاہر ایہہ بہت گردش کردا رہندا، مختلف لوک اس نالے اونج وی شاعر دے ہتھ جیہڑی وی چیز چڑھ جائے تے اوہ کوشش کردا ہے کہ ایہنوں بہترین ترتیب دے کے شاعری دے وچ ڈھال دتا جائے۔ جی۔ تے اوہ شعراں وچ میں اوہنوں کس طرح لے کے آیا۔ ظاہر ہے اللہ پاک دی اک عطا ہے، فن ہے۔ تے ہر بندہ تے اپنے حساب نال سناندا، لیکن اسیں شاعری دے حساب نال۔ تے اوہ میں سنانا واں بھولے دا کتا۔ ارشاد جی۔ کہ بھولا ساڈے پنڈ دا تے سچی مچی بھولا سی۔ بھولا ساڈے پنڈ دا تے سچی مچی بھولا سی، 2 ورھے پہلاں ای تے لے کے آیا ڈولا سی۔ تے بیوی اوہدی سوہنی تے سلکھنی سی رج کے۔ کیا بات ہے! بیوی اوہدی سوہنی تے سلکھنی سی رج کے، جیہڑا کم آکھدی سی کردا سی بھج کے۔ کیا بات ہے! تے کتا اک رکھیا سی بھولے ہوراں گھر وچ، تے کمی نہیں سی آؤندی اوہدے لاڈ تے پیار وچ۔ تے اک دن خورے کاہدا غصہ اوہنوں چڑھیا، اوہ توڑ کے اوہ سنگلی تے ویہڑے آن وڑیا۔ بہت اچھا۔ تے آؤندیاں ای بھولے دی اوہ بیوی نوں سو وڈھیا۔ اوئے آؤندیاں ای بھولے دی اوہ بیوی نوں سو وڈھیا، غصہ کسے ہور دا وچاری اتے کڈھیا۔ کیا بات! تے رب ولوں انج ای غریبنی دی آئی سی۔ رب ولوں انج ای غریبنی دی آئی سی، منٹاں چ پنڈ وچ پے گئی دہائی سی۔ تے شام توں وی پہلاں اوہنوں جا دفنایا سی، سارا پنڈ اس دے جنازے اتے آیا سی۔ تے ویہلے جدوں ہوئے، لوکی اوہنوں دفنا کے پچھدے نیں بھولے نوں ایہہ پھوڑی اتے آ کے، اوئے کی ہویا بھولیا؟ او کی ہویا بھولیا، ایہہ نھیر کیویں جھلیا؟ ایہہ سمجھ نہیں آؤندی تیرا کتا کیویں کھلیا؟ تے آ گیا سی پنڈ سارا کٹھا اج ہو کے، تے بھولا ایہو ساریاں نوں دسے رو رو کے۔ کیا بات! ایہہ رب دی رضا اے جی، کی ہو سکدا، جیہنوں چاہوے ماردا اے، جیہنوں چاہوے رکھدا۔ بے شک۔ مر گئی وچاری بولی، کتے اوہنوں وڈھیا، ایہہ 12 ای گھماواں وچ تیلا نہیں سو چھڈیا۔ تے بیوی سی اوہ میری، میرے دل دا اوہ چین سی۔ واہ۔ بیوی سی اوہ میری، میرے دل دا اوہ چین سی۔ ایہہ دوروں پاروں لگدی تہاڈی وی تے بھین سی۔ بھین سی، کیا بات! ایہہ دوروں پاروں لگدی تہاڈی وی تے بھین سی۔ سن کے ایہہ گل اوہدی کن چ میں بولیا۔ سن کے ایہہ گل اوہدی کن چ میں بولیا، نیڑے ہو کے دل دا میں راز انج کھولیا۔ ایہہ تھوڑا تے سکون سرکار مینوں دے دیو۔ اوئے تھوڑا تے سکون سرکار مینوں دے دیو۔ اپنا ایہہ کتا تے ادھار مینوں دے دیو۔ کیا بات ہے، کیا بات۔ تھوڑا تے سکون سرکار مینوں دے دیو۔ ہاں۔ اوئے اپنا ایہہ کتا تے ادھار مینوں دے دیو۔ کہن لگا غصے نال تھوڑا پچھے ہٹ کے۔ اوہ کہن لگا غصے نال تھوڑا پچھے ہٹ کے، نک مونہہ چاڑھ کے تے گھوری شوری what کے۔ توں کی ایہہ جانیا؟ او توں کی ایہہ جانیا، ایہہ پھوڑی بہن آئے نیں؟ توں کی ایہہ جانیا، ایہہ پھوڑی بہن آئے نیں؟ او دوستا، ایہہ سارے لوک کتا لین آئے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دوستا، ایہہ سارے لوک کتا لین آئے نیں۔ ایہہ نظم سی جی، لکھی سی۔ امید ہے تہانوں پسند آئی ہوئے گی۔ تے پسند کرن دا وی شکریہ۔ تے چینل وی تہانوں بٹ صاحب نے گزارش کر ای دتی ہے۔ تے بہت شکریہ جی، سلام۔ بڑی مہربانی جی بٹ صاحب، بڑی مہربانی۔ ناظرین، پسند آئے تے لائک تے سبسکرائب ضرور کریو۔ تے دوبارہ میں فیر پٹی چلائی اے بٹ صاحب دے چینل دی۔ انشاءاللہ اوتھے جاؤ، اوتھے ایدوں وی تہانوں مزید بہترین ہر قسم دی شاعری ملے گی۔ تے اوہناں نوں وی لائک تے فالو سب کجھ ضرور کرنا اے، سبسکرائب وی کرنا اے، کمنٹ وی کرنے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ انج ای حوصلہ ودھاندے رہو ساڈا، انشاءاللہ اسیں تہاڈی خدمت چ آؤندے رہاں گے۔ بڑی مہربانی جی، السلام علیکم۔ السلام علیکم جی۔